بسم اللہ الرحمن الرحیم وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جنہ بدعاں نو کلمہ پڑھا چھوڑے، سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جنہ بدعاں نو کلمہ پڑھا چھوڑے، رب دی جنت نو رستہ ہے جاندا کیڑا، ساڈے مرشد نے سانو وکھا چھوڑے۔ سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جنہ بدعاں نو کلمہ پڑھا چھوڑے، سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جنہ پتھراں نو کلمہ پڑھا چھوڑے، اس دی تعلیم دا گئے اثر دوستوں ہے جو بنیا صدیق ذی قدر دوستوں، اس دی تعلیم دا گئے اثر دوستوں ہے جو صدیق بنیا ذی قدر دوستوں۔ سارا کنبہ قبیلہ تے مال و زر، سونے آقا تو سب کچھ لٹا چھوڑے، سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جنہ بدعاں نو کلمہ پڑھا چھوڑے۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد ذی وقار سامعین و سامعات، ماشاءاللہ برادر مکرم محترم بھائی محمد یاسر بھٹ صاحب حافظہ اللہ، خطیب اسلام مبلغ اسلام مولانا قاری سیف اللہ توحیدی صاحب حافظہ اللہ، اور مقامی جماعت نمازی جماعتی احباب، تساں احباب دی پرخلوص دعوت تے ایک مرتبہ پھر تواڈی زیارت دا موقع ملیا۔ اللہ تعالیٰ اج دی اس بزم نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے۔ ماشاءاللہ میرے تو قبل یوتھ فورس دے ذمہ داران تساں احباب نال ہم کلام ہو چکے نے، محترم مبلغ اسلام مولانا ابو ہریرہ سلفی صاحب حافظہ اللہ، دیگر احباب جماعت اور ترجمان کتاب و سنت حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ بڑا جاندار شاندار خطاب فرما چکے۔ قائدین جماعت محترم جناب شیخ محمد اسحاق صاحب حافظہ اللہ، مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث صوبہ پنجاب، اور اسی طرح بھائی ابو سفیان صاحب، محترم مولانا مختار احمد سلفی صاحب، اور بھائی ابتسام صاحب، اسی طرح دیگر احباب تشریف فرما نے، اللہ سب دی حاضری قبول و منظور فرمائے۔ قرآن پاک دی سورہ اعراف دی آیت نمبر 157 دا کو حصہ تو احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی۔
اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر پہلے ٹکڑے دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک صفت دا ذکر فرمایا جو کہ دین اسلام دا خاصہ ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت اور آپ دی آمد دے مقصد نو بیان کردے اللہ فرماندے نے وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آ کے لوگاں دے کندھیاں تے جڑے بوجھ سن وہ اتار دیتے نے، لوگاں دے گلیاں دے اندر جڑے توق سن نبی پاک نے توڑ دیتے نے۔ ادا کی معنی ہے؟ بڑی لمبی چوڑی دی تفسیر ہے۔ اے جڑا شرک دا بوجھ سی نبی پاک نے آ کے ختم کیتا، رسم و روایت دے جڑے بوجھ سن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آ کے ختم کیتے، اور آپ علیہ الصلوۃ والسلام نے امت واسطے انسانیت واسطے آسانیاں پیدا کیتیاں۔ لیکن بڑی افسوس دی بات ہے، وہابی، دیوبندی، بریلوی، کسی بھی مسلک نال تعلق ہے، اسی مسلمان ہون دے باوجود وہ جڑے بوجھ نبی پاک نے ہٹائے سن نا، جڑے آپ نے توق توڑے سن، اساں دوبارہ اپنے گلے دی مالا بنا لیے، کندھیاں دا بوجھ بنا لے۔ مثلا ابو داؤد دی روایت سیدنا حضرت انس رضی اللہ عنہ کو بیان کر رہے ہیں، توجہ ہے ماشاءاللہ، تھکے تے نہیں بیٹھے ہیں ماشاءاللہ، اللہ تعالیٰ سلامت رکھے، بیٹھنا قبول فرمائے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نہ ایک دن چلدیاں اپنے صحابی سیدنا حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی، بولو رضی اللہ تعالی، اچھی بولو رضی اللہ تعالی عنہ دے گھر گئے۔ انج کہہ لو پیر اپنے مریداں دے گئے، پیر اپنے، بولو یار، پیر اپنے مریداں تے صدقے جاواں، اس پیر ورگا پوری کائنات دے اندر پیر کوئی نہیں، تے انہاں مریداں ورگے پوری کائنات دے اندر مرید کوئی نہیں۔ ایڈے سونے پیر کہ جنہ ورگا سونا کوئی نہیں، ایڈے با کردار مرید جنہ ورگا مرید کوئی نہیں۔ اس پیر دا تذکرہ بھی قرآن پاک کر رہے ہیں تے انہاں مریدان دا تذکرہ بھی قرآن پاک کر رہے ہیں۔ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے صحابی دے دروازے تے، آپ دی عادت مبارکہ، آپ نے جا کے دروازے تے کیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ حضرت سعد نے سن لیا لیکن جواب آہستہ دیتا جواب، لیکن آہستہ دیتا۔ کیوں؟ مقصد بھی بیان کرانگا۔ نبی پاک نے پھر سلام کیا، صحابی نے پھر سلام دا جواب آہستہ دیتا۔ تیسری مرتبہ نبی پاک نے پھر سلام کیا، صحابی نے جواب آہستہ دیتا۔ لیکن نبی پاک نو سنیا گسا نہ کریا جی، نبی پاک نو او بولو، صحابی دروازے دے دیوار دی ادھرلی سائڈ تے تے نبی پاک ادھرلی سائڈ تے۔ صحابی نے اندر جواب دیتا ہے لیکن باہر نبی پاک نو سنیا۔ عقیدہ ٹھیک کیجئے، صحابی رسول نبی پاک دی سلام دا جواب دین تے آپ دروازے دے باہر ہون تے صحابی اندر ہوئے نبی پاک نو نہ سنے تے پاکستانوں مدینے کیویں سلام پہنچدا ہے؟ میرے بھائی، میری عادت نہیں تبرہ تنقید کرنا، بس گل آئیے سمجھا دیتی۔ میرے پیغمبر نے 3 مرتبہ سلام کیا، آپ واپس مڑ پے، کیونکہ اصول بھی ہے ایک باری بھی دروازہ کھڑکاؤ، جواب مل جائے ٹھیک ہے، نہیں دوسری مرتبہ کھڑکا لو، دوسری مرتبہ نہ ملے تیسری مرتبہ کھڑکا لو۔ کئی بندے بیل تے جا کے ہاتھ رکھ دیندے نے، انی دیر تک ہاتھ نہیں چکتے جنی دیر تک گھروں بندہ باہر نہیں آ جاندہ، تے لوگاں تنگ آیا لکھ کے لایا ہوندا ہے کہ بیل دے کے ذرا انتظار کرو، بندے نے اڑ کے نہیں آنا، ٹر کے آنا۔ کیوں جی انجے آگے نہیں؟ لوگ ہاتھ چک لیندے نے، پورا محلہ جاگ جاندا ہے کوئی بندہ دروازے تے آئے، لیکن نبی پاک دا طریقہ مبارک سننا۔ آپ نے 3 مرتبہ سلام کیا،
آپ تک جواب نہیں پہنچیا، واپس مڑ پے۔ حضرت سعد رضی اللہ عنہ دوڑ کے آئے، کہندے نے سونیو میں 3 واری تواڈے سلام دا جواب دیتا ہے لیکن آہستہ دیتا ہے، کیوں؟ سلام تسی کر رہے سو تے سلام بھی ایک دعا ہے، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ جواب دیو خبلا میں کیا ہے کہ اللہ دی تواڈے تے سلامتی ہوئے، تواڈے تے اللہ دیاں رحمتاں ہون، آسمانہ تو اللہ تواڈے تے برکتاں نزول کرے، تے تسی جواباً مینوں کہا تے تیرے تے بھی ہون سلامتیاں بھی، رحمتاں بھی، برکتاں بھی۔ نبی پاک دے صحابی کہندے نے میرا دل کردا جی سونےو تسی ساڈے واسطے سلامتی دی، رحمت دی، برکت دی دعا کردے رہو، اسی سندے رہیے، ساڈے تے رحمتاں برکتاں دا نزول ہوندا رہے۔ کیونکہ صحابہ نے نبی پاک دی زبان وچوں سنیا سی قرآن پاک دی ایت وصلی علیہم ان صلاتک سکن لہم، سونےو اپنے امتیاں واسطے دعاواں کردے رہا کرو، تواڈیاں دعاواں تواڈے امتیاں واسطے باعث راحت نے، باعث سکون نے۔ تے سونےو انج ہن نہیں جانا میرے ماں باپ تواڈے تو قربان، آؤ تواڈی کو میزبانی کریے، تانوں کچھ کھلائیے پلائیے۔ نبی پاک نو اپنے گھر لے کے گئے، پیر اپنے، او بولو یار میں بڑی وڈی گل سمجھانی ہے، تسی سارے بولو گے تے پیر اپنے مریداں تے۔ نبی پاک جا کے بہ گئے۔ ابو داؤد دی روایت دے میں الفاظ سنانا، ویسے دوسری حدیث دے اندر اور چیزاں دا بھی ذکر ہے، مسلم بخاری دی حدیث دے اندر اور چیزاں دا بھی ذکر، لیکن میں جڑی حدیث پیش کر رہا ابو داؤد دی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت انس فرماندے نے حضرت سعد نے نا سکے انگور منقع لیا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے رکھ دیتا۔ میرے پیغمبر نے تناول فرمایا، رحمت کائنات نے الصلوۃ والسلام نے تناول فرمان دے بعد فرمایا اکل طعامکم الابرار وصلت علیکم الملائکہ افطر عندکم الصائمون۔ نبی پاک نے سکے انگور کھا کے 3 دعاواں دیتیاں۔ سکے انگور کھا کے یہ تے صدو کا کو خطیب تے انہوں کھواؤ سکے انگور، دوبارہ ٹائم دے جاوے تے دسیا جائے، دوبارہ انہیں آنا ہی نہیں، انہیں کہنا اس محلے نہیں جانا، انہیں سکے انگور کھوائے۔ لیکن صدقے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام، میں اپنا نا اس واسطے لیا ہے کہ تسی گسا کر جاندے ہو، کوئی سدو مولوی نو تے انہوں جناب سادہ پانی پلا دیو، کہنا جی اوتھے کی جانا ہے، اوتھے تے سکا پانی پلا دیتا ہے۔ لیکن صدقے جاواں محبوب تیری عظمت تو اللہ دی قسم سارے خطیباں دے سردار محمد الرسول اللہ، ساری کائنات دے سردار نبی پاک نے سکے انگور کھا کے 3 دعاواں دیتیاں، امت واسطے آسانیاں پیدا کیتیاں۔ اللہ اکبر، اللہ میزبان بھی سوکھا تے مہمان بھی سوکھا، ایتھے میزبان بھی پریشان تے مہمان بھی پریشان۔ میزبان کہندا ہن مہمان آ گئے، انہوں کی کھواواں؟ 3-4 ڈشاں پکائیاں تے مہمان نے رج کے کھایا تے بعد وچ کہندا سواد نہیں آیا۔ کیوں جی انجا آگے نہیں؟ ولیمہ کھان جاندے نے وانا سوانا پکاؤں دے، یار ولیمہ تے نہ کیتا لیکن چس نہیں آئی، مزہ نہیں آیا، سواد نہیں آیا۔ اور میرے بھائی اسی نبی پاک نو منیا صرف مسجد دی حد تک، اے کئیاں مسجداں وچ رکھی ہوندے نے قاری صاحب ٹوپیاں، مسجد تے نماز پڑھن آندے نے تے سر تے ٹوپی رکھ لیندے نے، جاندے نے ٹوپی، ایویں ہی مسجد تے دین چھڈ جاندے۔ میرے بھائی اللہ دی قسم چک کے کہنا، ہسن والی گل نہیں، شرمندہ ہونے والی بات ہے، اسی مسلمان مسیح دی حد تک، اسی وابیاں مسیح دی حد تک، اسی بریلویاں مسیح دی حد تک، اسی دیوبندیاں مسیح دی حد تک مسیح تو نکلے، دین بھی بھول گیا، شریعت بھی بھول گئی، ایمان بھی بھول گیا، نبی پاک دا پیار بھی بھول گیا، سیرت بھی بھول گئی۔ نا میرے پیغمبر نے قدم قدم تے آسانیاں پیدا کی دیاں۔ نبی پاک نے سکے انگور کھا کے 3 دعاواں دے کے امت نو دسیے، اے میزبانوں جو میسر ہوئے مہماناں دے سامنے پیش کر دیو، مہماناں نو پیغام دے جو مل جائے اللہ دا نام لے کے کھا لو، کسی نو پریشان نہیں کرنا۔ آئیے اے تکلفات دی دنیا وچوں نکلیے، اے پریشانیاں دی دنیا وچوں نکلیے، نبی پاک دی سیرت نو پڑھیے، آپ دے کردار نو پڑھیے۔
نبی پاک دی سنت دے مطابق زندگی بسر کیجئے. اللہ دی قسمیں ساڑھے دین نالوں آسان دین کوئی نہیں، ساڑھے دین نالوں سوکھا مذہب کوئی نہیں، ساڑھے دین نالوں پیارا مذہب کوئی نہیں. قدم قدم تے آسانیاں نظر آن گیاں. آؤ اللہ دا قرآن سننا. انشاءاللہ میں چند مثالاں تساں باپ دے سامنے پیش کر کے اجازت چاہواں گا. محبت پیار نال درود پاک پڑھ دیاں جانا. رحمت کائنات جناب محمد، بولو ذرا صلی اللہ ہو. تہاڈا بولنا دسدا تسی تھک گئے، کر تھوڑی جی آواز ودھا دے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم. فرمایا کائنات دے لوگو اللہ دا قرآن سننا. فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرکم بالمعروف وینہاکم عن المنکر ویحل لکم الطیبات وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ هم المفلحون. اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی عظمت نو پہلے حصے دے اندر بیان کیتا. میں عظمت مصطفیٰ عنوان بیان کراں، بڑا وقت درکار ہے. حضرات ایک دو جملے پڑھ کے گل لگے چلانا چاہنا. عظمت مصطفیٰ اللہ اللہ کسی قدر گئے پیارا نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا. کس قدر گئے پیارا نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا. آپ آئے جگہ میں اجالا ہوا عدل و انصاف کا بول بالا ہوا. عدل و انصاف والا نظام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا. آپ ختم الرسل، آپ بدر الدجا، ہر مومن کی زبان پر صلی اللہ، ہر زبان پر جاری سلام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا. پنجابی دے اندر سمجھا جاواں. چلو میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے. ماشاءاللہ مرزا صاحب نے اتنا زور لائے پر تسی نہیں بولے. ایک باری سجا چوکے کو اللہ اکبر، دوئے ہاتھ چوک. جزاک اللہ بس اللہ برکت. چلو میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے. آیا ایک لال سادیاں دے گھر ویکھن تے چلیے. چلو میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے. سنیے گن دیو پیسہ بھی نہیں گال دی، اے بھی پتہ لگائے دیوا بھی نہیں بال دی. سنیے گن دیو
پیسہ بھی نہیں گال دی اے بھی پتہ لگائے دیوا بھی نہیں بال دی ایڈا با کمال سادیاں تے گھر ویکھن تے چلیے ایڈا با جمال سادیاں تے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سادیاں تے گھر ویکھن تے چلیے سونیا ٹور داتے جگان رک جاندا ہے سونیا ٹور داتے جگان رک جاندا ہے سونے چل داتے جگان رک جاندا ہے حسن زمانے دا اوتے مک جاندا ہے حسن زمانے دا اوتے مک جاندا ہے ایڈی سونی چال شادیاں دے گھر ویکھن تے چلیے ایڈی سونی چال شادیاں دے گھر ویکھن تے چلیے آیا کہ لال شادیاں دے گھر ویکھن تے چلیے صدقے جاواں قربان جاواں اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت نو بیان کیتا آیت دے پہلے حصے دے اندر دوسرا کیسا اللہ نے میرے پیغمبر دی آمد دے مقاصد بیان کیتے بڑیاں ساریاں باتاں بیان کیتیاں لیکن میرے موضوع دے متعلق اللہ فرماندے نے وَيَدَعُونَكُمْ إِسْرَكُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ نبی پاک نے آ کے لوگاں دے بوجھ اتارے نے میرے پیغمبر نے آ کے لوگاں دے گلیاں دے توق توڑے نے امت واسطے نبی پاک نے آسانیاں پیدا کیتیاں اللہ قدم قدم تے میرے پیغمبر نے آسانیاں پیدا کی دیاں کائنات دے لوگوں نماز تراویح دی گل کراں میں مسواک دی گل کراں کائنات دے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اے سردیاں دے اندر جراباں تے مسے دی گل کر آسانیاں بڑیاں ساریاں نے لیکن میں جو بات بیان کرنا چاہنا گنن لگ جاواں تے بڑا وقت درکار ہے کائنات دے لوگوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے قدم قدم تے آسانیاں عبادات دے اندر معاملات دے اندر رشتہ داری دے معاملے دے اندر گھریلو معاملات دے اندر نبی پاک نے ساڈیاں رہنمائیاں کیتیاں آسانیاں پیدا کیتیاں سب تو پہلا رشتے دی گل کراں اللہ کیونکہ اج کل شادیاں بڑیاں ہو رہی نے نکاح بڑے ہو رہے نے آئیے کائنات دے لوگوں اے جڑا نکاح والا مسئلہ ہے نکاح والا مسئلہ اس وقت ساڈے معاشرے دے اندر سب تو اگر کوئی مہنگی چیز ہے تے نکاح ہے مہنگی چیز کی ہے نکاح ایڈا مہنگا کر دیتا گیا کہ بے حیائی سستی ہو گئی ہے کائنات دے لوگوں اسلام دے اندر سب تو سستی چیز کیڑی ہے نکاح ہے اسلام دے اندر سب تو سستی چیز کیڑی ہے نکاح ہے لیکن نبی پاک نے ساڈے واسطے آسانیاں پیدا کیتیاں تے اسی اپنے آپ تے پھر بوجھ پا لینے میرے پیغمبر تشریف فرماؤ ایک بی بی نبی پاک کول آئی آ کر کے کہندی ہے سونےو میں اپنا آپ تواڈے نام ہبہ کیتا میرے پیغمبر نے ایک مرتبہ بھی نے کہا دو مرتبہ تین مرتبہ آپ فرماندے نے مینوں ضرورت نہیں ایک قریب صحابی بیٹھا ہے کہندا سونےو تسی نکاح نہیں کرنا تے میرا نکاح کر دیو آپ فرماندے نے کچھ پلے ہے کہندا جی کچھ بھی کوئی نہیں آپ فرما دیں جا لوہے دی انگوٹھی لب لے آؤ اے لبن گیا تے لوہے دی انگوٹھی بھی نہیں لبی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پوچھیا کچھ لے آیا کہندا جی کچھ بھی کوئی نہیں خالیاں کنگال آؤ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابی انج کرنا میں تیرا نکاح اس عورت دے نال کر دیتا ہے تے مینوں دسنا تینوں قرآن یاد ہے کہندا جی فلاں فلاں قرآن پاک دی سورت یاد ہے نبی پاک فرماندے نے میں تیرا نکاح اس عورت دے نال کر دینا وا جڑا تینوں قرآن یاد ہے اپنی بیوی نو قرآن یاد کروا چھڈی 1 روپیہ بھی لگیا ہے 1 روپیہ بھی لگیا دین آسان ہے کہ نہیں مشکل کنے بنایا آسان بنایا مشکل کنے بنایا اسی بنایا حضرات اللہ دی قسم ایک میں گل سناواں تانوں قرآن پاک دی آیت دی روشنی دے اندر اللہ تعالی نے قرآن پاک دی سورہ نبا دے اندر بڑیاں نعمتاں دا ذکر کیتا الم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا وبنینا فوقکم سبعا شدادا وجعلنا سراجا وہاجا
وانزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات الفافا. اللہ نے زمین دی گل کیتی، آسمان دی گل کیتی، رب نے سورج دی گل کیتی، رب نے نیند دی گل کیتی، رب نے رات دی گل کیتی، میرے اللہ نے ستاں آسماناں تے لینٹراں دی گل کیتی، عرشاں والے رب نے آسماناں تو بارش دی گل کیتی، اللہ نے زمین دے اندروں طرح طرح دیاں انگوریاں دی گل کیتی، اللہ نے طرح طرح دے باغات تے میوہ جات دی گل کر دیاں. درمیان دے اندر اللہ تعالیٰ نے فرمایا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا. جتھے سورج دا چمکنا اللہ دی بڑی وڈی نعمت ہے، زمین دا وسیع ہو جانا اللہ تعالیٰ دی بڑی وڈی نعمت ہے. زمین دے اتے زمین نو ٹکان واسطے پہاڑاں دا میکھاں بن جانا اللہ دی بڑی وڈی نعمت ہے. سون واسطے نیند مل جانا اللہ دی بڑی وڈی نعمت ہے. اور رات نو اللہ نے پردہ بنایا اللہ دی بڑی وڈی نعمت ہے. دن کم کار واسطے بنایا اللہ دی بڑی وڈی نعمت ہے. اے باغات پھل پیدا کیتے اللہ دے بڑے وڈے نام نے. اتھے اللہ فرماتے نے وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا. بیوی اپنے خامد واسطے نعمت ہے، خامد اپنی بیوی واسطے نعمت ہے. لیکن اس نعمت نو اسی کی بنا دیتا؟ زحمت بنا دیتا. جڑا بندہ 20 لاکھ نہیں کما سکتا نکاح کر سکتا، پہلے جناب مکان بناؤ 5 مرلے دا، او دے تے لاؤ ٹائل، او دے تے لگاؤ پتھر. اللہ چنگی طرح تیار کر کے جدوں 5 مرلے دا مکان تیار ہو جائے تے پھر منڈا ویایا جائے گا. ادھر بچی جوان ہو گئی ہے، جنی دیر تک باپ اپنی بیٹی واسطے بیڈ نہیں تیار کر لیندا، صوفہ نہیں تیار کر لیندا، فریج نہیں خرید لیندا، اے کو 15-20 لاکھ دا جہیز نہیں خرید لیندا، انہی دیر تک ٹی وی آئی جا سکتی. بولو اس نعمت نو زحمت بنایا کہ نہیں اسی؟ اے ہو وجہ معاشرے دے اندروں برکت اٹھ گئی، خیر اٹھ گئی. چنگا پلا مرد دا پتر ہے تے تھی والیاں کول رشتہ لہن جاندا ہے تے کہندا ہے جی مینوں جہیز وچ آ بھی چاہیدا ہے. جڑا مرد ہوندا ہے نا وہ غیرت مند ہوندا ہے، منگتا نہیں ہوندا. مرد کی ہوندا ہے؟ انہوں غیرت مند ہونا چاہیے کہ حضرات باپ اپنی خوشی نال پاویں کروڑاں دا جہیز دے دے لیکن ڈیمانڈ، بولو ڈیمانڈ نہیں کرنی چاہیے. جدوں دیاں ڈیمانڈاں آ گئیاں تیاں گھر بیٹھیاں جوان ہو رہیاں نے، جوانی دیاں عمراں لنگ دیاں جا رہیاں نے، سر دے اندر چاندی آ گئی ہے. باپ اس باپ تے نکاح نہیں کر سکیا کہ دے کوڑے 20 لاکھ دے جہیز دے پیسے کوئی نہیں. نبی پاک نے تے ایڈا اوکھا دین نہیں سی تانوں دیتا، نبی پاک نے سانو ایڈا مشکل دین نہیں سی دیتا. میرے پیغمبر نے تے آسان مذہب دیتا سی. نبی پاک نے تے بغیر پیسیاں تو نکاح پڑھایا سی، یہ تے پلے کچھ بھی کوئی نہیں سی. اللہ ایتھے جناب حال کی ہے. پہلی گل تے اسی بچیاں دی عمر ادوں لگا دینے 10-15 سال ہو گئے نو جوان ہویا تے پھر جا کے نکاح کرنے ہاں. جدوں زنا دا عادی ہو جاندا ہے، بدکاری دا عادی ہو جاندا ہے، جدوں بے حیائی دا عادی بن جاندا ہے ادوں نکاح کر دینا. جی ہن بگڑ گیا ہے دا نکاح کر دیو. اللہ اکبر، اللہ کو شرم کریا کر. بگڑیا منڈا لوگاں دیاں تیاں برباد کرن واسطے حوالے کر رہے ہیں. جدوں منڈا بگڑ گیا ہن کی کرو؟ کیوں جی انج ہے کہ نہیں؟ جدوں منڈا بگڑ جائے کی کرو؟ دا نکاح کر دیو. تے جدے نال نکاح کرنا ہے اودے نال زیادتی نہیں. بگڑی اولاد نو کسے دی دھی بہن دے حوالے کرنا، لے دے تے پاویں شراب پی کے ظلم کر، پاویں چرس تے سوٹے لا کے ظلم کر، پاویں چرس دیاں سگٹاں پی کے، پاویں افیم کھا کے، پاویں نشا کر کے دے تے ظلم کر. اے جدوں بگڑ جاندے اودوں لوگاں دیاں تیاں کر لے آ کے اودے کولوں کٹواندے ہو. تسی بھی ظلم دے اندر برابر دے شریک ہو، اس ظلم دے اندر برابر دے شریک ہو. اور میں اپنے بھائیاں دے کے درخواست کراں گا، بزرگاں دے کے، جواناں دے کے، اللہ دی قسمیں اے جلسے اے کانفرنساں اس بات تے نہیں رکھیاں جاندیاں تسی آؤ سن کے چلے جاؤ بس گل مک گئی. نہ اپنیاں بیٹیاں نو ویان لگیاں کچھ ویکھیا کرو. جدے نال ویاہ کر لگے او بندے دا پتر بھی ہے کہ نہیں؟ او دے اندر کوئی انسانیت بھی ہے کہ نہیں؟ اے کوٹھیاں بنگلے پلادے دکاناں ویندے ہو او دے اندر انسانیت بھی ویکھیا کرو. کسے درندے دے حوالے دھی تے نہیں کرن لگے. اللہ اکبر، اللہ بات دور نہ نکل دے. میں جڑی بات سمجھانا چاہنا غور کرنا. رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم ٹھلے پہ گئے لگتا ہے گسا کر گئے ہو درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے نکاح والے معاملے دن آسانی پیدا کی تھی اسی مشکلات پیدا کر لیا نانا میرے ویر آسانی پیدا کی جی ایک گل دا خیال رکھیا جے نکاح دے معاملے دن بیڈ پاویں نہ ہوئے صوفے پاویں نہ ہون فریجاں پاویں نہ ہون موٹر سائیکلاں پاویں نہ ہون اے میری بیگن نکاح تو پہلا 5 مرلے دے پلاٹ دا تقاضا پاویں نہ ہوئے پتھر والا کمرہ تے ٹیل والا کمرہ پاویں نہ ہوئے ہونا کی چاہیے صحیح مسلم دی روایت نبی پاک نے صلوات و سلام دی صحابیہ حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے میرے خامد نے مینوں طلاق دے دیتی این کر کے میں نبی پاک نے صلوات و سلام دی خدمت دے اندر حاضر ہو گئی عدت گزر گئی سی میں نبی پاک نے صلوات و سلام دے کول مشورہ لین واسطے گئی سنیو تواڈے فلاں فلاں صحابی نے میرے وال نکاح دا پیغام بھیجیے میرے پیغمبر فرماندے نے فاطمہ انہاں دوواں نال نکاح نہ کر بلکہ اسامہ بن زید نال نکاح کر لے نبی پاک نے صلوات و سلام دی صحابیہ کہندیاں نے میں پسند نہیں سو کر دی کہ میرا نکاح اسامہ بن زید نال ہوئے ایک مرتبہ بھی نبی پاک نے فرمایا دوسری مرتبہ بھی نبی پاک نے فرمایا نالے نبی پاک حضرت اسامہ دا نام لیندے نے تے نال آپ فرماندے نے فاطمہ اللہ تے رسول دی اطاعت دے اندر خیر ہے اللہ تے رسول دی اطاعت دے اندر خیر ہے حضرت فاطمہ کہندیاں نے میرا من تے نہیں سی مندا لیکن میں اپنے من دی نہیں مننی آمنہ دے چن دی مننی ہے میرا دل نہیں ماندا سی لیکن نبی پاک دا فرمان منیے سونے دی اطاعت کیتی ہے میں اسامہ بن زید نال نکاح کر لیا شادی کر لیے اللہ اکبر اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے حضرت فاطمہ خود فرما دیا نے فجعل اللہ فیہ خیرن کثیرا میں نبی پاک دا کہنا من کے حضرت اسامہ بن زید نال نکاح کیتے اللہ تعالی نے اس نکاح دے اندر مینوں خیر کثیر عطا کیتی ہے اللہ اکبر اللہ کتنی کو خیر کثیر عطا کیتی ہے اللہ دی قسم حضرت فاطمہ کہندیاں نے اللہ نے مینوں ایڈے بھاگ لائے نے مدینے دیاں عورتاں میری قسمت تے رشک کریا کردیاں سن اللہ اکبر نکاح کرنا گئے اس معاملے دے اندر اللہ تے رسول دی اطاعت دا خیال رکھنا چاہیے کوٹھیاں دا خیال نہیں بنگلیاں دا خیال نہیں جائیداداں دا خیال نہیں بینک بیلنس تے پلازیاں دا خیال نہیں لیکن معذرت دے نال بڑے افسوس نال کہنا پیندا ہے اسی ساریاں چیزاں دا خیال رکھنے ہاں اللہ تے رسول دی اطاعت دا خیال نہیں رکھ دے اے مسلمان دے بیٹے دی شادی اے بھابی دے پتر دی شادی ہے تو بندی دے بیٹے دی شادی ہے بریلوی دے بیٹے دی شادی شادی تے کنجریاں نچ دیاں پیاں نے شادی تے خسرے نچ دے پے نے شادی تے مہندی دیاں رسماں ہوندیاں پیاں نے شادی تے جناب پردگیاں ہوندیاں پیاں نے میرے ویر اگر کوئی چیز نکاح دے موقع تے خیال رکھن والی ہے تے اللہ تے رسول دی اطاعت دا خیال رکھنا چاہیے اللہ نکاح آسان کیجئے بے حیائی دی سامنے رکاوٹ بنیے میرے تیرے معاشرے دے اندر بے حیائی وقتی جا رہی ہے برائی وقتی جا رہی ہے قدم قدم تے نبی پاک علیہ السلام نے آسانیاں پیدا کیتیاں 2 حدیثاں صرف تانوں سنانیاں نے پھر اجازت لے لینی ہے غور کرنا توجہ کرنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت براء ابن عازب رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے میرے پیغمبر مدینہ المنورہ تو نکلے اینج کر کے مکہ المکرمہ وار روانہ ہوئے آپ عمرے واسطے جا رہے ہیں رستے جندر نبی پاک علیہ السلام نو روک دیتا گیا کچھ معاہدے کچھ شرطاں طے ہو گیاں اے سال تسی عمرہ نہیں کر سکتے ایندہ سال عمرے تے آ جانا اگلے سال نبی پاک عمرہ القضاء واسطے گئے نے رحمت کائنات علیہ السلام نے جا کے مدینہ المنورہ تو مکہ المکرمہ جندر عمرہ ادا کیتا ہے دعا کرو اللہ تعالیٰ مینوں تانوں بھی اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرمائے
بار بار نصیب فرمائے، ہر سال نصیب فرمائے۔ اللہ اکبر، گل عمرے دیے، اللہ دے گھر بیت اللہ دے طواف دیے۔ کہ میں تانوں دو جملے سناواں محبت دا ترانہ۔ ہونٹاں تے صدا ہوویں حمد و ثنا ہوویں، منگیے رب کوڑوں قبول دعا ہووے۔ کیوں بھی دل کردہ جانوں اللہ تو انہوں لے جائے قاری عزیز اللہ والا صاحب دی قیادت وچ لے جائے، قاری صاحب اللہ توحیدی صاحب دی قیادت وچ لے جائے۔ اللہ جنہیں دعائیہ جملے نے اللہ دی قسمیں تہاڈا سینہ ٹھنڈا ہوئے گا اور ایمان تازہ ہوئے گا۔ ہونٹاں تے صدا ہوویں رب دی حمد و ثنا ہوویں، منگیے رب کوڑوں قبول دعا ہووے۔ قاری صاحب دل بھی صاف ہووے، بیت اللہ دا طواف ہووے، اوتے جایاں تاں فائدہ ہونا ہے جے اندر صاف ہوئے۔ اندر دل بھی صاف ہووے، بیت اللہ دا طواف ہووے، دل بھی صاف ہووے، بیت اللہ دا طواف ہووے، بیت اللہ دا طواف ہووے، ہر گناہ معاف ہووے، راضی پھر خدا ہووے، منگیے رب کوڑوں قبول دعا ہووے۔ ہونٹاں تے صدا ہووے، پڑھو نا ذرا مل کے دعا کریے اللہ کو۔ ہونٹاں تے صدا ہوویں رب دی حمد و ثنا ہوویں، منگیے رب کوڑوں قبول دعا ہووے۔ اور بیت اللہ دے دوالے گھومیے، حجر اسود چومیے، بیت اللہ دے دوالے گھومیے، حجر اسود چومیے، حجر اسود چومیے، زم زم پیے پھر، زم زم پیے پھر، بیماراں نوں شفا ہوئے۔ زم زم پیے پھر، بیماراں نوں شفا ہوویں، منگیے رب کوڑوں، منگیے رب کوڑوں قبول دعا ہووے۔ اور انشاءاللہ میں نے یقین ہے تہاڈی ساری تھکاوٹ لے جانی ہے، فریش ہو جاؤ گے۔ مدینے دی گلی ہوویں، مدینے دی گلی ہوویں، قسمت بھلی ہووے۔ پوچھو شیخ صاحب نو، شیخ اسحاق صاحب ماشاءاللہ بھی نہ ڈیڑھ ہے، انہاں نو عمرہ کر کے آیا، اللہ انہاں دا سفر قبول فرمائے، انہاں نو پھر لے دے۔ مدینے دی گلی ہووے، قسمت بھلی ہووے، مدینے دی گلی ہووے، قسمت بھلی ہووے، قسمت بھلی ہووے، ریاض الجنہ ہوویں، ریاض الجنہ ہوویں، آخری سا ہوویں، منگیے رب کوڑوں قبول دعا ہوئے۔ اینا جملیاں نو میں ترتیب دے رہا سا، لکھ رہا سا، میں نو حج دا مندر یاد آ گیا، میدان عرفات دے اندر اللہ اکبر، اللہ تے میری زبان تے جملے آ گئے۔ کتوں چلے ساڈے دا کتے آ کھلو گے، ککھاں وچ رل دے لکھاں دے ہو گئے، کتوں چلے ساڈے دا کتے آ کھلو گئے، ککھاں وچ رل دے لکھاں دے ہو گئے، اسی مولا ککھ وی نہیں جے تیری نا عطا ہووے،
اسی مولا کو جیوی نہیں جے تیری ناتا ہوئے منگیے رب کوڑوں قبول دعا ہوئے اور سجدہ تلاوت بھی اے تبلیغ سخاوت بھی سجدہ تلاوت بھی تبلیغ سخاوت بھی تبلیغ سخاوت بھی جیڑا بھی عمل کریے رب دی رضا ہوئے منگیے رب کوڑوں قبول دعا ہوئے نبی پاک رحمت کائنات علیہ السلام نے عمرہ ادا کر لے میرے پیغمبر علیہ السلام 3 دن مکے جندر مکے دے چودھری سیدنا علی رضی اللہ عنہ کو دے کوڑائے آکے کہنے لگے علی اپنے نبی نو کہے ان مکہ چھوڑ کے واپس مدینہ چلا جائے ہائے ستم ظریفی میرے پیغمبر نے جتھے زندگی دیاں 50 بہاراں گزاریاں آج میرے پیغمبر نو 3 دن تو بعد مکہ چھڈن تے مجبور کیتا جا رہی ہے اے نبی پاک مکیوں نکل رہے نے ادھر ایک چھوٹی جی بچی ہے دوڑ کر کے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نو چمبڑ جاندی ہے میرے پیغمبر دے پیارے علی نے لے کر کے بچی نو اٹھائے حضرت فاطمہ دی سواری تے بٹھا دیتا ہے کہنے لگے فاطمہ ایک حضرت امیر غمدہ دی بچی ہے اتنیاں کفالتاں سی کرانگے جان دیو نا حضرت امیر غمدہ میدان احد دے اندر جام شہادت نوش کر گئے نے اور اس حدیث دا سے کو سباق دستا ہے اس بچی دی والدہ بھی اللہ نو پیاری ہو گئی ہے اور بچیاں دے دل تے ویسے چھوٹے چھوٹے آ کر دینے انہاں دے سر تو ماپیاں دا ساتھ سایہ اٹھ جائے اللہ دی قسم نمانیاں خور مرجا جاندیاں نے اور پریشان ہو جاندیاں نے عثمان ٹاؤن دے رہن والے آ فیصلہ آبادی جے تیرے گھر دے اندر بیٹیاں موجود نے انہاں دے لاڑ تے ناد ویکھیا کر انہاں دیاں جید فرمائشاں پوریاں کر دیا کر انہاں دیاں جے ڈیمانڈاں پوریاں کر دیا کر پیاں دیاں فرمائشاں انی دیر تک نے جنی دیر تک اپنے بابا دے گھر دے اندر نے جدوں اپنے گھر ٹر جاندیاں نے انہاں دیاں عیشاں مک جاندیاں نے انہاں دیاں فرمائشاں مک جاندیاں نے اپنے سسرال دے گھر جا کے تے مردی دی نیند بھی نہیں کر سکدیاں مردی دے کھانے بھی نہیں کھا سکدیاں اس واسطے نہ تو نفرت نہ کریا کر ہو سکے تے جے ڈیمانڈ تے فرمائش پوری کر دیا کر میرے پیغمبر علیہ السلام دے علی نے اس بچی نو اٹھا لیے حضرت فاطمہ نو پکڑا دیتے ادھر حضرت جعفر تے نو پتا چلے آؤ چچا میرے غمدہ دی بیٹی آئی ہے کیوں نہ میں نو کفالت وچ لے لواں حضرت جعفر آکے کہن گے علی یہ بچی میں نو دے دیو اے دیاں کفالتاں میں کراں گا حضرت زید نو پتا چلے زید بن حارثہ نو آئے کہن لگے علی جی یہ بچی میں نو دے دیو دیاں کفالتاں میں کراں گا حضرت علی رضی اللہ تعالیٰ کو کہن لگے اتنیاں کفالتوں میں کرنا چاہنا اور تینے سے آپ اندر بحث کرن لگ گئے یہ اس سے معاشرے دا حصہ ہے جس معاشرے نو قرآن نے الفاظ نال بیان کیتا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ جس معاشرے دے اندر بیٹیاں دا نام سن کے لوگاں دے چہرے کاڑے ہو جایا کر دے سن جڑے بیٹیاں نو ویکھ کے گھٹن محسوس کریا کر دے سن اج اس معاشرے دے لوگ اپنیاں بیٹیاں تے اپنیاں رہیاں لوگاں دیاں تیاں دی کفالت کرن واسطے آپس دے اندر جھگڑ دے پہنے کہ اس نبی پاک علیہ السلام دے کول آ گیا حضرت علی کہندے نے سونیو اے بچی میں رکھاں گا ایدیاں کفالتاں میں کراں گا حضرت جعفر کہندے نے ایدیاں کفالتاں میں کراں گا حضرت زید کہندے نے سونیو آپ تے مواقع تے مدینہ دے موقع تے مینوں تے زید نو آپس دے اندر پائی پائی بنایا سی اے بچی میری بھتیجی لگ دی ہے ایدیاں کفالتاں میں کراں گا حضرت علی کہندے نے سونیو میرے چاچے دی بیٹی ہے کفالتاں میں کراں
حضرت علی کہندے نے سونیو کفالتاں دا حق مینوں دے دیو. حضرت جعفر کہندے نے سونیو اس بچی نال میرے دو رشتے نے، ایک تے بچی میرے چاچے دی بیٹی حضرت امیر کمدہ دی بیٹی ہے، دوسری گل اے سونیو اس بچی دی ماں تے میری بیوی آپس دے اندر دوویں بہناں نے، اے بچی میری بیوی دی بھانجی لگ دی ہے. ہن تینے صحابی نبی پاک نو بڑے پیارے، تینا صحابہ نال میرے پیغمبر نو بڑیاں محبتاں، اور اس محبت دا اظہار نبی پاک نے اس حدیث دے آخر تے جا کے فرمایا، علی دے بارے فرمایا انت منی وانا منکا، علی تو میرے تے میں تیرا ماں. حضرت جعفر دے بارے فرمایا اشباغت خلقی و خلقی، جعفر تیری سیرت تے صورت میں محمد رل دیئے. حضرت زید دے بارے فرمایا انت اخونا و مولانا، زید تو ساڑا پیارا بھی ہے ساڑا بھائی بھی ہے. اللہ اکبر اللہ. لیکن نبی پاک نے بچی حضرت جعفر دے حوالے کر دی تھی، نالے بیٹی حضرت جعفر نو دے دی تھی، نالے آپ فرما دینے الخالت بمنزلت الامی، خالہ ماں دی جگہ ہے، خالہ ماں دی کہ مقام ہے. اس حدیث دن رو بڑے سارے سبق مل دینے. پہلا سبق ہے جڑے لوگ تیاں نو بوجھ سمجھ دے سن، او تیاں دی کفالت کرن واسطے لاپت اندر جھگڑا کرن لگ گئے تے تیاں دی کفالت سعادت سمجھن لگ گئے. کیوں؟ میرے پیغمبر نے آ کے دسے ہیں تیاں بوجھ نہیں ہوندیاں. میرے پیغمبر نے آ کے بیٹی دا مقام دسے، جس بندے نو اللہ نے دو بیٹیاں دیتیاں، بیٹیاں دی پرورش کر دے، تربیت کر دے اور نیک رشتہ وے کے نکاح کر دیندا، اللہ جنت بھی دے گا تے جنت دے اندر محمد دا قرب بھی عطا کرے گا صلی اللہ علیہ وسلم. نبی پاک نے ایتیاں والا بوجھ جڑا ہٹا دیتا، لیکن اس وقت دوبارہ پھر امت نے نو بوجھ سمجھنا شروع کر دیتا. بیٹی دوسری بیٹی پیدا ہو جائے تے بیوی نو طلاق دے دیندا ہے. ماں کہندی اینو طلاق دے، ایک کڑمی ساڈے گھر آئی ہے تیاں ہی جمی جاندی. ہن بیٹیاں بیٹے دین والا کون ہے؟ اللہ. تے ایک ہی کہندا ہے قصور بیوی دا ہے. عورت کلی بیٹی بیٹا پیدا کر سکتی ہے؟ مرد برابر دا شریک ہے کہ نہیں؟ او بولو. بلکہ سائنس کہندی ہے کہ بچی پیدا ہون دا سبب مرد ہے. کون ہے؟ مرد ہے. او دیاں کچھ کمزوریاں دی وجہ کر کے اے بچی پیدا ہوندی عورت دے اندر کوئی قصور نہیں، لیکن ظلم عورت تے، تشدد عورت تے. نبی پاک نے بیٹیاں نو رحمت دسیا، اسی بیٹیاں نو بوجھ بنا لیا. ایک تیوے کہ اسی بیٹی نو چنگا نہیں سمجھدے، دوسرا جوان ہو جائے تے جہد نے بوجھ بنا دیتا. کئی ڈر دے بیچارے اس واسطے تیاں دے گڑے گھٹ دیندے نے کہ جوان ہون گیاں اننے پیسیاں دا جہد کتھوں بناواں گے، دو ڈنگ دی روٹی تے پکا نہیں سکتے. یاد رکھنا جویں اے باپ اس بیٹی دے جرم دے اندر شریک ہے، اوویں معاشرہ بھی برابر دا شریک ہے. باپ تے مجبور ہے نہیں جہد دے سکدا، لیکن اے دے کول جہد دا تقاضا کرن والا اس معاملے دے اندر برابر دا شریک ہے کہ نہیں؟ آئیے میرے بھائی بوجھ کم کیجئے. نبی پاک نے آسان دین دیتا ہے، میرے پیغمبر نے آسان مذہب دیتا ہے. نبی پاک نے فرمایا میں آسانی دا پیغام لے کے آیا ہاں. امت واسطے نبی پاک نے آسانیاں پیدا کیتیاں. اللہ دی قسمیں درجنوں نہیں سینکڑوں حدیثاں ایسیاں نے جنہاں دے اندر نبی پاک نے امت واسطے آسانیاں پیدا کیتیاں نے. میں حدیثاں سناندا جاواں، صرف ترجمہ کردا جاواں، بڑا وقت درکار ہے. اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ سانو اپنے معاشرے واسطے آسانیاں پیدا کرن دی توفیق عطا فرمائے. اور میرے بھائیو اپنے محلے داراں واسطے، اپنے رشتہ داراں واسطے، اپنے بھیناں بھراواں واسطے آسانیاں پیدا کرو. مشکلات نہ وداؤ، آسانیاں پیدا کرو. اپنے جتنے پیارے نے، رشتہ دار نے، محلے دار نے، اسی مسلمان ہاں، ساڈا دین آسان ہے تے ساڈا کم بھی ہے. آسانیاں پیدا کریے، مشکلات کھڑیاں نہ کریے. اے جڑیاں مشکلات دیاں دیواراں نے نا اے توڑ دئیے، آسانیاں پیدا کریے. میں 3-4 مثالاں تواڈے سامنے رکھیاں نے. اللہ تعالیٰ کو دعا ہے اللہ میرے سمیت سانو ساریاں نو
آسانی والا دین اپنان دی توفیق عطا فرمائے. اور اے جڑیاں اسی اپنے آپ تے خود بوجھ پا لینے نا، اے رسم و رواج دے، اے بدعات دے، اے خرافات دے، مذہبی نماز دے معاملے دے اندر اور معاملات دے معاملے دے اندر اور دین دے معاملے دے اندر اللہ دی قسمیں احسانیاں میرے دین نے دتیاں نے، لیکن اسی مشکلات پیدا کیتیاں نے. اللہ عائشہ دی نماز ہی لے لو، کنیاں رکھتاں نے عشاء دیاں. کیوں جی شیخ؟ ہن جن نے 17 چھڑنا ہے انہیں مسیتے آنا ہے، انہیں کہنا میں تراویاں پڑھن چلا. کسے حدیث دے اندر 17 رکعتاں دا ذکر نہیں ہے، کسے حدیث دے اندر. ماشاءاللہ پڑھے لکھے بیٹھے ہو، جے کو ہے ذکر، علماء بھی دائیں بائیں بیٹھے نے، مینوں دسو میں بھی آج تو 17 شروع کرنا. دین آسان ہے، وہ پاویں عبادات ہوئے تے پاویں معاملات ہون. عشاء دیاں کنیاں زیادہ زیادہ تسی 9 پڑھ لو، 3 وتر پڑھو گے تے کنیاں ہون گیاں؟ ہاں ویسے 7 رکھتا نے، وتر ایک ہی ہے، وتر ایک ہی ہے. یہ تے اسی اپنے واسطے مشکلات کھڑیاں کر لیاں نے. میرے بھائی پڑھے لکھے بیٹھے جے، اے جڑی میں آخری گل کر کے چلا نا، اپنے مولوی کو پوچھنا جے، پاویں قاری شیف اللہ صاحب کو پوچھیا جے، یا جتھے بھی نماز پڑھ دیو، کسی دیوبندی کوڑے، کسی بریلوی کوڑے، کسی بھابی کوڑے، حضرت جی آ جڑیاں 17 رکعتاں پڑھاندے جے سانو تے اسی ڈر دے مسیتے نہیں آندے، ایدا کوئی ثبوت تے دیو نا. اسی مشکلات پیدا کر دیتیاں، آپ لوگاں نو دین تو دور کر دیتا، لوگ مسجد وچ نہیں آنا چاہندے. حضرات آئیے، دین آسان ہے، ساڈے نبی دا پیغام آسان ہے. اللہ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. یا اللہ پاک ساڈے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ پاک ساڈیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما. یا اللہ ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. میرے اللہ ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما. یا اللہ ساڑھے بیماراں نو شفا عطا فرما. حضرت بھائی یاسر بٹ صاحب انہاں دے والد گرامی اللہ انہوں صحت عطا فرما. اور رانا صاحب اللہ انہاں نو شفا کاملہ عاجلہ عطا فرما. انہاں دی والدہ محترمہ یاسر بٹ صاحب دی اللہ انہاں دی مغفرت فرما. انہاں نو جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرما. میرے اللہ اپنی رحمت نال انہاں دی والدہ محترمہ انہاں نو جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرما. اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے اللہ سب دی بخشش فرما. یا اللہ اس تیرے گھر تے تیرے بندیاں نے بڑی محنت کیتی ہے. اللہ جڑے اس دنیا تے موجود نے زندگیاں دراز فرما. یا اللہ جڑے فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا. میرے اللہ جویں دن ب دن تیرا گھر وسیع ہوندا جا رہا ہے، اللہ انہاں دیاں نسلاں اصلاں دے اندر برکت عطا فرما. یا اللہ جویں تیرے گھر دیاں رونقاں ودیاں جا رہیاں نے تو انہاں دے گھراں دیاں رونقاں دوبالا کر دے. یا اللہ تیرے بندے تیرے دین دے اندر تیرے دین واسطے تیرے رستے دے اندر پیسہ خرچ کر دے نے، اللہ جھوڑیاں بھر بھر کے رزق حلال عطا فرما. وافر مقدار نہ رزق حلال عطا فرما. اے میرے مالک میں طالب علم نے سبق سنایا ہے، میں بڑا کمزور ہاں اور کم علم ہاں. اللہ مینوں کچھ کسی چیز دا پتہ نہیں، لیکن مالکہ تیری رضا رحمت واسطے چند باتاں بیان کیتیاں نے. جڑی کو کمی کو تائی ہوئی ہے میرے اللہ میری طرف ہوئی ہے، جڑا کو اچھا ہویا ہے تیری رحمت نہ ہویا ہے. یا اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرما. حضرت پروفیسر صاحب بیان کر کے گئے، یا اللہ انہاں دا بیان کرنا، یا اللہ احباب دا سماعت کرنا ساڑھے سارے واسطے ہدایت دا سبب بڑا. یا اللہ نجات دا سبب بڑا. یا اللہ بھائی یاسر بٹ صاحب، قاری شیف اللہ توحیدی صاحب ان آج دی بزم دا اہتمام کیتا. اللہ انہاں بھائیاں دی زندگی دے اندر، جوانی دے اندر، علم دے اندر، عمل دے اندر، عمر دے اندر برکتاں رحمتاں دا نزول فرما. قاری اکرم صاحب یا اللہ انہاں دی والدہ محترمہ دی مغفرت فرما. میاں سلیم صاحب انہاں دی والدہ محترمہ
یا اللہ انہاں دی مغفرت فرما۔ میاں کامران صاحب بیمار نے، اللہ انہوں نے اپنی رحمت دے نال شفا کاملہ عاجلہ عطا فرما۔ اور بھی میرے اللہ جتنے بھی تیرے پیارے بندے اس دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما۔ میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے یا اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنا۔ اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ، اللہم ادخلہم الجنۃ الفردوس، رب ارحمہما کما ربیانا صغیرا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا اللہ اپنی رحمت دے نال فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما۔ یا اللہ اسرائیل دے یہودی بدماش گنڈے اللہ دہشت گرد انہاں نو تباہ و برباد فرما۔ یا اللہ اسرائیل دے یہودی انہاں نو تباہ و برباد فرما۔ یا اللہ غزہ دا میدان انہاں یہودیاں واسطے قبرستان بنا دے، اللہ انہاں نو صفحہ ہستی تو مٹا دے۔ میرے اللہ عالم اسلام دی مدد فرما، شہدائے فلسطین دیاں شہادتاں قبول فرما، مسجد اقصی نو یا اللہ آزادیاں عطا فرما۔ اے میرے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، آباد کرنے والے دے گھراں نو آباد فرما۔ شیخ محمد اسحاق صاحب یا اللہ جماعت دے بڑے پیارے ساتھی نے اور ہر پروگرام دے اندر بڑی محبت نال تشریف لے کے آندے نے، اللہ انہاں دی زندگی دے اندر، علم دے اندر، عمر دے اندر برکتاں رحمتاں دا نزول فرما۔ شیخ فرحان صاحب یا اللہ اس بھائی دی جوانی دے اندر برکت عطا فرما۔ انہاں دے نانا جی شیخ محمد رفیق صاحب یا اللہ انہوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرما۔ انہاں دے والد گرامی دی یا اللہ مغفرت فرما، انہاں نو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما۔ یوتھ فورس دے قائدین تشریف فرما، احباب جماعت تشریف فرما، یا اللہ سب دی حاضری قبول و منظور فرما۔ یا اللہ خاتمہ بالخیر فرما، زندگی شان والی، موت ایمان والی نصیب فرما۔ توفنا مسلما والحقنا بالصالحین، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک اللہم وبحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و